من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحان اللہ. یا الہی یا الہی صدیق سا ایمان پیدا کر، عمر سا جری انسان پیدا کر، جہاں سے حیا گم ہو وہاں عثمان پیدا کر، علی شیر خدا کی آن پیدا کر. درود شریف پڑھ اللہم صلی علی کو تھوڑا جانا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بھائیو، دوستو، بزرگو، اج دے تبلیغی اصلاحی پروگرام بھائی محمد امین صاحب نے پروگرام دی ترتیب دیتی ہے. دعا ہے اللہ رب العزت علماء دا بیان کرنا، تھوڑا سننا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرماویں. اللہ رب العزت این پروگرام دی برکت نال تواڈے میرے معاملات درست فرماویں. اللہ رب العزت تواکو میں کو کامیابیاں نصیب فرماویں. اللہ رب العزت تواکو تے میں کو نبی کریم آکو چا صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت مطہرہ دے ہوتے عمل کرن دی توفیق عطا فرماویں. جڑی میں تمہارے سامنے آیت مبارکہ تلاوت کی تم، اللہ رب العزت نے ان دے اندر صحابہ کرام دی شان بیان فرمائی ہے. صحابہ کرام دا شان اللہ رب العزت نے اپنی لاریب بے عیب کتاب قرآن مجید دے اندر بیان فرمائے. کہیں دا تذکرہ تو کریں دا اسیں، کہیں دا تذکرہ میں کریں دا اساں. مختلف دنیا دے لوگ مختلف لوگیں دے تذکرے کریں دن. اللہ رب العزت نے قرآن مجید دے اندر نبی دے صحابہ دے تذکرے فرمائے. اے مہینہ، اس مہینے بلکہ اس تاریخ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سسر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار فرمایا، سفر دے یار، حضر دے یار اور غار دے یار، نبی دے یار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا وصال مبارک ہے. اساں نبی کو منے دوں، نبی دے صحابہ منے دوں، نبی دے اہل بیت منے دوں، پر منے دے ہوئے ہیں جی میں اللہ دا قرآن آکھے تے مٹھے محمد مدنی کریم دا فرمان آکھے. آکھو جاؤ سبحان اللہ. اج دو چار گالی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر میں اپنے بھراواں دے سامنے بیان کرے ساں.
دعا کرو اللہ تعالیٰ تے میں کو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی غلامی نصیب فرماوے آکو جا آمین صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کون جوان ہیں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ یہ کوئی عام انسان نہیں عام جوان نہیں یہ وہ جوان ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو جائیں اپنی بیٹی دا نکاح لیتے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جماعت رہن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شورا ہے اور ہر بندہ آدھے ہر بندہ اپنا شورا سوچ سمجھ کے بڑھیں دے جو میں ادھر کنوں بیٹی گندہ پیا میرا شورا اچھا ہوئے میرا شورا چنگا ہوئے قربان ونجا نبیاں دے سردار نبیاں دے سلطان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جب اپنا شورا بڑھائے اندھا کیا شان تے اندھا کیا مقام ہو سے جیدے گھر نبی برات گھنت گے حسن جیدے گھر نبی برات گھنت گے نبی دلہا بڑھتے گے میرے پیغمبر دلہا بڑھتے گے ابو بکر دا کیا شان تے کیا مقام ہو سے اگو ابو بکر بھی شان والا نبی دا سورا بھی شان والا نبی دے جماعترے بھی شان والے نبی دیا بیویاں بھی شان والیاں نبی دے صحابہ بھی شان والے نبی دے اہل بیت بھی شان والے لیکن میں اجلو چار گالی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر بیان کرے سان تے بیان بھی ہو کرے سان جڑے الفاظ میرے میٹھے محمد مدنی کریم نے ابو بکر دی شان دے اندر بیان فرمایا حدیث پاک دے اندر ہم دے مسلم شریف دی حدیث ہے حضور علیہ السلام فرمایا بنی اسرائیل دے بندے دے وچوں ایک بندے دا واقعہ انہاں شخصاں دے وچوں ایک شخص دا واقعہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا حضرت ابو ہریرہ روایت کرندن کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن کہ بنی اسرائیل دے بندے دے وچوں ایک بندہ جنہیں کو لے ایک گاؤں ہے گاؤں دے ہوتے فرمایا اپنا سامان چا لڈیو سی سامان لڑتے این گاؤں دے ہوتے اپنی سواری کرن لگیا حدیث پاک دے اندر دم دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن فرمایا ایک گاؤں بندے دے نال بول پئی ہے آگو جا سبحان اللہ کیا تے ایک گاؤں حدیث پاک دے اندر ہم دے بندے دے نال بول پئی ہے تے آکھن لگی ہے وہ اللہ دا بندہ میں سواری واسطے اللہ نے میں کو تھوڑا پیدا کیتے تو میرے ہوتے سامان لڑے نہ پئی آپ بھی میرے ہوتے سوار تھی نہ پئی میں تا کھیتی باڑی واسطے یہ بیل تیرے ڈاند وغیرہ ہیں یہ ہلے واسطے کم امدے ہاں میں تا کھیتی باڑی واسطے اللہ نے میں کو پیدا کیتے اور انہیں کو ذبح کیتا ویندے انہیں دا گوشت کھادا ویندے میں سواری واسطے نہیں بڑی اللہ اکبر کبیرہ حضور علیہ السلام نے فرمایا واقعہ بیان فرمایا حدیث پاک دے اندر ہم دے لوگ تعجب کرن لگے جو میاں بلا گاں بھی کہیں بندے دے نال ہلیں دیئے جانور بھی بلا بندے دے نال ہلیں دن اللہ نے تیرے میرے نبی کو تو شان عطا فرمائے تیرے میرے نبی دے نال کوہ نے بھی گال کی دی ہے تیرے میرے نبی دے نال پتھر بھی گال کیتے نے اللہ اکبر کبیرہ لوگ تعجب کرن لگے نا میاں اے بلا گاں بھی کہیں دے نال علائیو سی تیرے میرے نبی آمنہ دے لال نے ایک جملہ آکے اگو نبی بھی سونا تے نبی دے جملے بھی سونے آگو جاؤ سبحان اللہ
اکو نبی آلہ میرے نبی دے جملے آلہ میرا پیغمبر آلہ میرے پیغمبر دے جملے آلہ اللہ دی کل کائنات دے خزانے ایک پلڑے دے اندر رکھو میرے محبوب نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک جملہ فرمایا ایک پلڑے دے اندر رکھو اکو ساری کائنات دی قیمت جگی تھی ویسے میرا محمد بھی اونچا ہے میرے محمد جملے بھی اونچے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تھا جملہ فرمائے جر ویلے لوگ تعجب کرن لیکن بھلا خدامی کہیں دے نال علین دیئے مسلم شریف دے اندر حدیث کھڑی ہے تھی تا تیرے میرے نبی آمنہ دے لال نے فرمایا جڑے بندے اتھا موجود ہن حضور علیہ السلام نے فرمایا لوگو تسا تعجب پہ کریں دے وے میں محمد داوی انگال دوتے ایمان ہے میرے ابو بکر دا انگال دوتے ایمان ہے تے میرے عمر داوی انگال دوتے یقین تے ایمان ہے حالانکہ حضرت ابو بکر حضرت عمر علماء کرام فرمیندر موجود کوئی نہ ہن وہ مجلس دے اندر نہ ہن لیکن میرے میٹھے نبی آمنہ دلال پیارے نبی محمد رسول اللہ آکو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسا تعجب بے کرنے وے میں محمد دائیں گال دوتے یقین ہے جو گاؤں بندے دے نال بول پئیے میرے یار غار ابو بکر صدیق دا بھی ایمان ہے میرے یار عمر دا بھی ایمان ہے میرے میٹھے نبی آمنہ دلال پیارے پیغمبر نے فرمایا حضرت ابو بکر تے حضرت عمر دے ایمان دی تصدیق کر چھوڑی ہے تسا منو یا نہ منو فرمایا تسا ونجو میرے ابو بکر کو پوچھو جو میرے نبی تیرے نبی نہیں میں آکھے تو میرا ابو بکر فرمایا میرے کو پوچھ سے کہنا میرا ابو بکر آخر سے میرے محمد نے جو کچھ فرمائے سچ فرمائے ونجو تسا میرے عمر کو پوچھو فرمایا میرے کو تصدیق نہ کرے سن وہ کہتے ہیں اگر سارے محبوب نبی نے آخ لیتے سارے پیارے پیغمبر نے آخ لیتے جس نبی دا میں کلمہ پڑھے می اگر میرے محمد نے آخ لیتے تو سچے فرمایا میرے پیارے نے آخ لیتے تو سچے فرمایا میرے نبی نے آخ لیتے تو سچے حضرت ابو بکر تے عمر دے ایمان دی تصدیق میرے میٹھے محمد نے خود آپ کی دی ہے جنہیں ایمان دی تصدیق امام الانبیاء کریں اللہ اکبر کبیرہ یہ حدیث دے اندر ایک بیا جز کھڑے تھیا حدیث پاک دے اندر ہم دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے ایک بنی اسرائیل دا چرواہا او بکریاں چریندہ ودہا تے بکریاں جنگل دے اندر گھن گئے تے جنگل دا ایک درندہ ایک بھیڑیا ایک جانور آگے آتے ان چرواہے دی بکری کوئی میں جھٹ جا مارے سی ان بکری کو چھکتے شکار کرتے وینا پیا تے چرواہ فرمایا اندے پچھو بھج دے ای بھجتے اپنی بکری کو چھڑوا گی دے جرے ویلے ای بندے نے اپنی بکری کو چھڑوا گی دے توجہ فرمے سے